واقف صاحب قرآن خدیجہ نے کیا دین کا راستہ آسان، خدیجہ نے کیا جس گھڑی کوئی نہ تھا چارہ کرے سرور دی، ان کے ہر درد کا درمان خدیجہ نے کیا۔ اس سے پہلے کہ کسی اور کو سبقت ملتی، اپنے ایمان کا اعلان خدیجہ نے کیا۔ خدیجہ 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 مومناں دی سب تو پہلی ماں، پوچھے تے خدیجہ دا نام، اودا نام پوچھے تے خدیجہ دا نام۔ مومناں دی سب تو پہلی ماں، پوچھے تے خدیجہ دا نام، اودا نام پوچھے تے خدیجہ دا نام۔ دھپ جدوں بھی آئی دین تے، دھپ جدوں بھی آئی دین تے، فاطمہ دی ماں نے کیتی چھان، پوچھے تے خدیجہ دا نام، اودا نام پوچھے تے خدیجہ دا نام۔ خدیجہ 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 اودا نام پوچھے تے خدیجہ دا نام۔ مصطفیٰ لئی جھیلے سارے غم، مصطفیٰ لئی جھیلے سارے غم، قربانیاں دی داستان، پوچھے تے خدیجہ دا نام، اودا نام پوچھے تے خدیجہ دا نام۔ مومناں دی سب تو پہلی ماں، پوچھے تے خدیجہ دا نام، اودا نام پوچھے تے خدیجہ دا نام۔ دو تیرے حسین تے حسن، دو تیرے حسین تے حسن، داماد شیر یزداں، پوچھے تے خدیجہ دا نام، اودا نام پوچھے تے خدیجہ دا نام۔ خدیجہ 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 اودا نام پوچھے تے خدیجہ دا نام۔ نبی دی زندگی دا مہکیا، نبی دی زندگی دا مہکیا، عید آن نال گلستان، پوچھے تے خدیجہ دا نام، اودا نام پوچھے تے خدیجہ دا نام۔ مومناں دی سب تو پہلی ماں، پوچھے تے خدیجہ دا نام، اودا نام پوچھے تے خدیجہ دا نام۔ خدیجہ کوئی عام تے نہیں، خدیجہ کوئی عام تے نہیں، نبوت دی پہلی رازداں، پوچھے تے خدیجہ دا نام، اودا نام پوچھے تے خدیجہ دا نام۔ خدیجہ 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 اودا نام پوچھے تے خدیجہ دا نام۔ بعد میں لوگوں نے آیات کا چہرہ دیکھا، اولی جلوہ قرآن خدیجہ نے کیا، شاہ کونین سے بے انت محبت کر کے، بس میں کونین کو حیران خدیجہ نے کیا، صدقے دل سے کیا پورا اسے مرتے دم تک،
جو بھی سرکار سے پیمان ختیجہ نے کیا، پھر تو یہ رسم چلی اور گئی اسرا تک، اولی آقا کو مہمان ختیجہ نے کیا، دین اسلام پہ دولت کو نچھاور کر کے اس کی ترویج کا سامان ختیجہ نے کیا۔ خوش نصیبی یہ میری حشر میں ہوگی تحسین، مجھ کو گر شامل غلمان ختیجہ نے کیا۔ سلام جس نو حاکم دیوے، سلام جس نو حاکم دیوے، عرشاں تو رب لا مکان، پوچھے تے ختیجہ اودا نام، اودا نام، پوچھے تے ختیجہ اودا نام، مومناں دی سب تو پہلی ماں، پوچھے تے ختیجہ اودا نام، اودا نام، پوچھے تے ختیجہ اودا نام۔